صحیح ناں لیا کرو میرا۔ کی ناں لواں؟ فیصل۔ نہیں، نہیں، میں جا رہیا واں، جا رہیا واں میں چھڈ کے دکانداری۔ فیصل، میری گل سن، کی ہویا؟ کچھ وی نہیں۔ برتناں دے وچ سینی سیٹ آ، ڈنر سیٹ آ، پتیلا سیٹ آ، کڑاہی سیٹ آ۔ دسو، دسو، دسو۔ آئی، لکھ لعنت۔ اوئے! جی۔ تینوں کنی واری کہیا وا صفائی دا دھیان کریا کر، نالے مینوں ایہہ دس۔ تے تہانوں میں کنی واری کہیا میرے کم چ نہ بولیا کرو تسیں۔ اینی مٹی ہو گئی۔ اوئے یار، او گل سن۔ او سالانہ صفائی کرن لگ پیا، پہلاں میری تاں سن لے۔ آہ چھریاں کیہنے خراب کیتیاں؟ میں تیز کرن ڈیا سیگا۔ او اس توں گانہہ کنیاں تیز کرنیاں وا؟ پتا کی، اوہ فالتو پئیاں سی، میں کہیا۔ فیصل، میں تینوں اک گل دساں۔ صحیح ناں لیا کرو میرا۔ کی ناں لواں؟ فیصل۔ فیصل؟ آہو۔ او فیصل، ایدھر آ۔ مینوں دس، ایہناں چھریاں دا کی قصور سی؟ ساریاں کھنڈیاں کر کے رکھ دتیاں وا، چنگیاں بھلیاں نویاں چھریاں سی۔ اوہ میں نا تیز کیتی سیگی، اوہ نا فالتو پئیاں سی، میں کہیا چلو فالتو وی پئیاں ای آ۔ جو جو فالتو ہوئے گا توں کڈھ دیں گا ایتھوں؟ نہیں، نہیں، کڈھنا نہیں میں تے۔ توں فالتو آ میرے ولوں، توں نکل جا، خدا دا ناں اے۔ میرے ابے نے نا میرے پلے پا دتی آ بیماری۔ کتھوں؟ اج مینوں کہن ڈئے او کہ نکل جا ایتھوں۔ رویا نہ کر، رویا نہ کر، میرا ہاسا نکل جاندا، رویا نہ کر، میں تینوں ہاسا نکل جاندا۔ اوہ ویکھو اپنے ابو دی تصویر، اوہناں نے مینوں کدے وی ملازم نہیں سمجھیا، تسیں مینوں ملازم سمجھدے۔ اوئے اچھا، میری گل سن، میں تیرے نال اس توں نہیں بحث دا، نہ اچی بولدا یار۔ میری گل سن، دکانداری اے، ایہدے چ 100 مسئلے ویکھنے پیندے۔ کی ہن چوہا کڈھن لگ پیا ایتھوں؟ یار مینوں ایہہ دس۔ اینی مٹی، اینی مٹی، میں ایہناں نوں کہیا وی اے کہ صفائی کر کے رکھو۔ او میری گل سن، کل جیہڑی مائی آئی سی، اوہنوں تینوں کہیا سی گھڑا دے اوہنوں۔ آہو۔ تے اوہنوں گھڑا کیوں نہیں سی دتا؟ گھڑا صحیح نہیں ہیگا، صحیح ہووے تے میں دواں۔ او کیوں میری دکانداری ڈوبنے ٹریا وا؟ میری گل سن، سارے گھڑے صحیح آ، کیہڑا گھڑا نہیں صحیح؟ کوئی وی نہیں صحیح اے۔ لیا وکھا مینوں کیہڑا نہیں صحیح۔ میں دکھانا، اک منٹ۔ آہ لو، ایہہ ای چیک کر لو۔ کی اے ایہنوں؟ تہانوں کچھ نہیں نظر آ رہیا؟ اوئے سارا کچھ تے صحیح آ، گھڑا ایداں ای ہوندا وا، گھڑے دے سنگ ہوندے آ؟ ایہدے ٹوٹی نہیں لگی ہوئی۔ اچھا۔ ایہدے ٹوٹی لگی نہیں ہوئی۔ ٹوٹی نہیں لگی ہوئی؟ ہاں، ٹوٹی لگی ہوندی۔ اوئے، اورے آ، اورے آ۔ ہاں جی۔ او میرا دل تینوں مارن نوں وی کردا، مینوں ایہہ وی ڈر لگدا توں اگوں مارن لگ پینا مینوں۔ اوئے، ایہدے ٹوٹی کدوں ہوندی گھڑیاں دے؟ ٹوٹی نہیں ہوندی گھڑیاں دے؟ توں اس گل توں مائی نوں موڑ دتا؟ آہو۔ ٹوٹی والا ہوندا، میں ویکھیا سی۔ کیہڑا گھڑا ہوندا جیہدے ٹوٹی لگی ہوندی، مینوں دس۔ لے، کولر دے تے لگی ہوندی ٹوٹی۔ ساڈے کول بھائی دو نمبر کم نہیں ہوندا ہیگا۔ فیصل۔ میری گل سنو، نالے میں تہانوں کنی واری کہیا میرا نام صحیح لیا کرو۔ کی ناں لواں تیرا؟ فیصل۔ فیصل؟ ہاں جی، فیصل۔ او فیصل۔ ہاں جی۔ کل بی بی اک آئی سی تے اوہنوں چھری وی نہیں دتی۔ مینوں دس، چھری کیوں نہیں دتی؟ چھری میں ایس توں نہیں دتی کہ لڑ پین، کون ذمہ دار؟ کتے مار دوے کوئی، تھاں کتاں لگ جے، نہیں یعنی کہ صحیح ہوندا۔ اورے ہو۔ او دکان میں رفاہ عامہ لئی پائی اے، مینوں ایہہ دس۔ کی ہویا کی؟ او ساری دنیا گاہک موڑی جان ڈیا، میں دکانداری کاہدی کرنی آ؟ اسیں کراں گے، مل کے کراں گے، میں تہاڈے ابو نال وعدہ کیتا وا۔ او کدیا جیہا، کاہدی دکانداری توں کرنی آ؟ سارے گاہک ایتھوں دڑا دیندا وا۔ مینوں ایہہ دس، تیرا لہجہ ای نہیں ٹھیک۔ لہجہ میرا ٹھیک اے، میں ہن لہجہ میں اپنا درست کیتا وے۔ او چل باہر ہو، میں اپنا کوئی بندہ ہور لبھ لینا، چل نکل ایتھوں۔ مینوں کہن ڈئے او؟ تینوں ای کہن ڈیا واں۔ صرف اپنے پیو دی تصویر ول منہ کر کے کہہ دو، صاحب بہادر۔ نکل باہر۔ تہاڈے ابو نے کہیا سی، وعدہ کیتا سی تسیں اپنے ابو دے نال۔ اوئے ایہو ای تے سیاپا وا، میں اپنے پیو دا کہنا کیویں موڑ دیاں؟ مرن والا تے مر گیا، میرے گل سیاپا پا گیا۔ او گل سن، کڈا برفانی رچھ ورگا توں، کڈا پلیا وا، تینوں کوئی عقل نہیں ہیگی۔ چل جا کے بھانڈے سدھے کر، سارے صاف کر کوئی۔ نہیں، نہیں، جا رہیا واں میں دکان چھڈ کے تہانوں، جا رہیا میں۔ فیصل۔ ہاں جی۔ کی ہویا؟ کچھ وی نہیں۔ میں ڈر گیا سی یار۔ چل کم کر اپنا یار، جے چھیتی کر، صفائی کر ساری۔ آہو ٹھیک اے، برتناں دی میں ذرا ترتیب لا لاں ذرا۔ فیصل۔ مسٹیک ہو ای جاندی اے انسان کولوں، میں کیہڑا جان کے کیتا۔ توں اوہ نہر آ جیہڑی ہر سال بندہ لیندی اے۔ کچھ نہیں۔ توں کوئی بندہ لے کے اٹھنا، چھڈ دے ایہنوں۔ جان بجھ کے نہیں میں کیتا، جو وی کردا میں بڑے طریقے نال کردا۔ او کی ہویا ای؟ او کی اے؟ او میرا پیر آ گیا کھڑکی دے وچ۔ اوئے، او ویکھ۔ انھے ہو گئے لوک، پتا نہیں۔ او لوکی چوہا پھساؤن لئی کڑکی لاؤندے، تسیں گاہک پھساؤن لئی لائی آ۔ او تینوں حیا نہیں آؤندا؟ ویکھ کے اوہدے کڑکی۔ میری گل سنو، ٹائم کی ہویا بھلا؟ 4 وجے چوہا لنگھدا اوتھوں؟ او چوہا رکشے والا وا، 4 وجے لنگھدا۔ چوہا نہیں او لنگھیا، بندر لنگھیا سی، او پھس گیا ای۔ اوئے آپس وچ لڑی جاندے، ایہنوں تاں کڈھو باہر۔ اک منٹ یار۔ ایہہ مینوں صرف لانی آندی، کڈھنی نہیں آندی۔ او تیری۔ لعنت یار فیصل، تیرے آ جیہڑے آ سکیماں تے، میں ہن کی کہواں؟ تے برتناں والا میں ہن چوہا پھڑنا ای سیگا، چوہا پھڑ ای لینا سیگا میں۔ ہاں جی، کی چاہیدا کی اے؟ او منڈے نوں پانی پیا بھائی۔ اچھا، چار گلاس جوس دے کہہ دیواں۔ میرے مامے سوہرے آ۔ او جوس نہیں کہنا، پانی کہنا سادہ۔ سادہ پانی تے آ پیا، توں پلا دے۔ آ پھڑو بھائی۔ ہن؟ صحیح آ، ہور دیو۔ فریش ہویا؟ مینوں وی دینا پانی۔ آئے کدھروں بھاجی؟ لکھ لعنت، ایڈی خودکش نچھ مارنا بھائی۔ آہ رکھ دے۔ اوئے ہوئے۔ نہیں تے ماسک پہلوں لائی دا، تسیں بعد چ لاندے او۔ تے میں مل لیا وا، میں پہلے لاواں، بعد چوں لاواں؟ ایہہ بھاجی آئے کدھر او تسیں؟ برتن چاہیدے۔ برتن چاہیدے؟ ہاں جی۔ بھاجی، ایہہ نال وی دکان سی، ایدھر وی دکان سی، اوہ سامنے وی دکان اے، جتھوں مرضی۔ بھاجی، کی چاہیدا وا؟ تسیں حکم کرو۔ اس توں علاوہ کی؟ آ منڈے کولوں اٹھیا جاندا، ہن میں اس دکان تے چل جانا سی۔ ہاں جی، ہاں جی بھاجی۔ یار، میری گل سنو، تسیں میرے نال گل کرو، ملازم ہیگا وا، تسیں حکم کرو، کی چاہیدا جے؟ گل ایہہ آ جی کہ ساڈی بھین دی شادی آ۔ تے بھاجی، میں کیہڑا ٹینٹ لاؤنا، تسیں مینوں ای دسی جاندے۔ تے تہاڈے کی خیال چ میں باہروں بانس ویکھ کے اندر آیا؟ اچھا، اچھا، باجی دی شادی تے وچاری آندی ای زخمی ہو گئی وچاری۔ باجی دی شادی آ، ایہہ بھرا وا میرا۔ اچھا، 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 بھائی۔ ہاں، چھوٹا۔ میں ڈیل کراں ایہناں نوں؟ نہ، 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 توں نہ ڈیل کریں، آ ویکھ، خدا دا ناں، پچھے ہو جا۔ بھائی، آ وی۔ بھاجی، تہاڈی اجازت ہووے تے ایتھے لمے پے جاواں۔ کی وڈا آپریشن اے تہاڈا ہویا؟ این ہو جاؤ، سدھے ہو کے بہو۔ کڑکی چ پیر آیا۔ تے کڑکی چ پیر آیا، کیہڑا لک آیا وا؟ بیٹھا رہ ایتھے۔ ہاں جی بھاجی، حکم کرو تسیں۔ گل ایہہ آ جی کہ دھی دھیانی دا کم آ۔ ہاں جی، ہاں جی۔ تے برتن سانوں اوہ دیو کہ ساری زندگی پیکے ویہڑے نوں یاد رکھے۔ ہاں، گل وی ایداں ای آ بھاجی، دھیاں دھیانیاں دے کماں دے وچ اللہ تعالیٰ آپ شامل ہوندا۔ جی ہاں۔ ویکھو، ایہہ بڑی سوہنی گل آ، تسیں برتن لین آئے او نا، اسیں انشاءاللہ تہانوں دھی دھیانی دا کر کے ڈسکاؤنٹ کر کے دیاں گے۔ مہربانی۔ چینی سیٹ، ڈنر سیٹ، پتیلا سیٹ، کڑاہی سیٹ، توا سیٹ، ساس پین، فرائی پین، چمٹا، کسے قسم دی وی تسیں چیز لوو گے، انشاءاللہ تہانوں بالکل رعایت ملے گی۔ اصل چ اپنا جہیز دے وچ سامان ہوندا کیہڑا کیہڑا وا، سانوں تھوڑا جیہا اوہ وی دس دیو نا جی۔ جہیز دے وچ تلواراں ہوندیاں وا۔ تینوں نہیں پتا ویرے وی جہیز دے وچ کی ہوندا وا؟ جہیز دے وچ برتن ہوندے آ، منجے بسترے ہوندے، ایہو کچھ ای ہوندا وا۔ نہیں، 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 برتناں دیاں کیہڑی کیہڑیاں چیزاں ہوندیاں، میں آہ پچھن ڈیا۔ میں دسیا بھاجی، چینی سیٹ آ، ڈنر سیٹ، پتیلا سیٹ، کڑاہی سیٹ، ساس پین، چمٹا۔ آیا ای، آیا ای، آیا ای۔ نہیں، نہیں، دسو، دسو۔ ایہہ سٹیل پلیٹ ہیگی بھاجی، فرائی پین ہیگا وا، کسے قسم دے وی تہانوں انشاءاللہ ہر چیز جیہڑی بازار نالوں رعایت ملے گی۔ تسیں حکم کرو، آرڈر لاؤ۔ بھائی جی، ویہلے او تسیں؟ ہاں جی، ہاں جی بھائی۔ آ میرے پیر نوں ملہم وی لا دے۔ اچھا بھائی۔ بھاجی، ایدھر آؤ، میں تہاڈے پوری پٹی کر دیاں۔ او بھاجی، تسیں برتناں والی دکان تے کہ کلینک تے آئے او؟ بھاجی، میرے بڑی درد ہو رہی اے۔ ہاں جی بھائی، ایہہ کی وکھانا ایہناں نوں؟ ایہناں نوں وکھا توں پہلاں پتیلا سیٹ۔ کیہڑا پتیلا سیٹ بھاجی؟ ہاں جی، پتیلا سیٹ وکھا۔ باجی دی شادی کدھر یعنی کہ کیتی اے تسیں؟ چاچے ول کیتی اے جی اپنے۔ فیر پتیلے سیٹ دی لوڑ ای نہیں اے تہانوں۔ کیوں؟ گھر نئیں ہے، گھر وچ پرانے جیہڑے پتیلے پتولے ہوندے۔ فیصل، کی کرن ڈیا واں؟ نئیں نئیں، اوہ پتیلے سیٹ دی لوڑ کوئی نئیں ہے جے۔ چاچے ول شادی، تسیں نا کچی مٹی دے برتن لوو، اوہ زیادہ۔ خدا دا ناں ای فیصل، مسیں مسیں گاہک وڑیا دکان دے وچ، چپ کر کے پتیلا سیٹ وکھا۔ بھا جی ہنے وکھانے، پتیلا سیٹ وکھا۔ سانوں کی بعد چ نقص کڈھے، میں ذمہ دار کوئی نئیں ہیگا۔ مینوں دکھاؤ، آؤ میں تہانوں دکھاواں کیہڑا تہانوں سیٹ چاہیدا، دو تن قسم دے ہیگے۔ میں دیکھ لواں بھائی نا۔ دیکھ لے، اک لت تے ای جانا۔ اک آہ وا، اک آہ وا، اک آہ وا۔ ہاں۔ دکھا، دکھا ایہناں نوں، ہاں، دکھا۔ نئیں، اوہ تاں کچی مچی تے ٹھیک ہو۔ او بھا جی، آہ کیہڑے بندے دے وس پا تا جی؟ او خدا دا ناں بھا جی، تسیں NH دا علاج کراؤ، ایہہ ساتھوں نئیں جھلی جان ڈئی۔ میرا پیر گیا۔ او پھڑیں پتیلا۔ او بھائی۔ توں وی اوتھے بہہ جا۔ بھا جی، کیہڑے بندے نوں تسیں کہہ رہے او برتن دکھان لئی؟ کتے وانگوں بھونکیا، دو نمبر چیزاں، دو نمبر چیزاں، نئیں صحیح ہے برتن۔ چپ کر کے بہہ، میں تینوں کنی واری کہیا چپ کر کے۔ ایتھے سامان رہن دیو تے خود سمجھدار کوئی اک نمبر شے وکھاؤ، تسیں دو نمبر شیواں وکھاؤ تے۔ سمجھدار لئی اشارہ ای کافی ہوندا، کہی جانے آں۔ پتا نئیں کیوں نئیں منن ڈیا۔ بھا جی، تہانوں پتیلا سیٹ ای وکھایا سی، تسیں کیوں نئیں مطمئن ہون ڈئے؟ کی چاہیدا تہانوں ہور؟ اوہ دو نمبر کہن ڈیا وا۔ نئیں نئیں، ایہہ دو نمبر لگا، آہ اک نمبر آ، آہ دو نمبر ای آ۔ اچھا اچھا، فیر صحیح اے۔ ڈنر سیٹ لیا، ڈنر سیٹ۔ ڈنر سیٹ the فائدہ ای کوئی نئیں، کی انگلش کم کری جان ڈئے او تسیں؟ میں تینوں کنی واری کہیا، کچیاں یعنی کہ مٹی دیاں یعنی کہ پلیٹاں بنیاں ہوئیاں۔ فیصل۔ پنالی دے وچ سب کجھ یعنی کہ پا کے ساری فیملی اکو برتن چ کھان، برکت ہوندی اے اوہدے چ۔ توں کڑی دا پیو واں وی تینوں اینے احساس نیں، کاہدے توں اینا توں رولا پائی جان ڈیا؟ گلاس چھ۔ چھ گلاس کی؟ گلاس۔ چھ کر دیو۔ میری گل سنو، چھ گلاس بالکل نئیں صحیح اے۔ میری مرضی تسیں اپنی کرنی اے، اوہ وی مٹی دے گلاس لو ایتھے، اوہ جیہڑے کچ دے اوہ مہنگے آ۔ لکھ لعنت تیرا۔ میں تینوں دسنا۔ فیصل۔ بھا جی، کیہڑی دکان تے لے آئے او؟ آہ ویکھ ذرا، آہ ویکھ، آہ شیشے دا گلاس ای، آہ 90 روپے دا ای، آہ گلاس آ 30 روپے دا، ایہدے چ شفاف ای آ، ٹھیک آ، آہ وی 30 روپے دا، آہ وی 30 روپے دا، آہ 90 روپے دا۔ پینا پانی ایہدے چ وی پانی پینا، ایہہ چ وی پانی پینا وا۔ ہاں جی۔ آہو۔ بھا جی، اوہ چمچیاں والا سیٹ دیکھو، بڑا اچھا اے۔ میں بھا جی چمچیاں والا سیٹ تہانوں۔ کیہڑا چمچیاں؟ آہ جیہڑا۔ ایہہ سٹینڈ سمیت آ جی؟ ہاں جی، سٹینڈ سمیت۔ اچھا۔ نئیں، کجھ نئیں۔ ایہہ کنے پیس ہوندے آ جی ایہدے چ؟ بیسک نا پچھوں 18 پیس آندے، اسیں چھ سائیڈ تے کر لئی دے نیں، 12 پیس دئی دے درجن دے حساب نال۔ میں ہن جھوٹ بولنا، دھی دھیانی دا مسئلہ وا۔ بھا جی، مکمل سیٹ لینا اسیں، تھوڑے تھوڑے پیس نئیں لینے ہیگے۔ بھا جی، تسیں اک منٹ مینوں سائیڈ، فیصل۔ ہاں جی۔ مسیں مسیں دکان چ گاہک وڑیا، لکھ روپے دی دیہاڑی لگے نا، تے فیر جا کے کجھ بچدا۔ تیریاں تنخواہاں وی کڈھنیاں وا، تینوں پتہ نئیں ہیگا۔ ٹھیک اے، نئیں جاندا کتے، تسیں بے فکر ہو۔ بھا جی۔ آہ بھا جی، ایہہ جیہڑے پتیلے میں دو نمبر کہن ڈیا سی نا، ایہہ اک نمبر جے۔ ہاں۔ ایہہ ہنی چینج کر لئے اسیں۔ فوراً ویکھ لو، اللہ دی رحمت نال اک نمبر پئے پئے ہو گئے۔ اچھا جی، پتیلا سیٹ اک کر دیو۔ پتیلا سیٹ بھائی۔ کرو، کر، کر، چھیتی کر۔ اک ایہہ مکمل سیٹ کرا لیا وی۔ آہو۔ پتیلے لاہ، پتیلے۔ میں کہنا پتیلے نالوں بھا جی، میری گل تے سنو بھا جی، ایہہ وڈے پتیلے آ، چھوٹیاں پتیلیاں صحیح رہن گیاں فیملی واسطے۔ کاہدے توں توں اوہناں نوں، مطلب کتے ٹور تے چلے نیں، اوہناں نوں کاہدے توں چھوٹا چھوٹا سامان۔ اچھا، مکمل سامان چاہیدا جہیز دا تہانوں؟ آہ سٹینڈ صحیح اے جی، مطلب کہ اس توں اچھیاں وی چمچیاں ہے وا۔ اس توں اچھیاں وی آئے نیں بھا جی، آہ ویکھو۔ ایہہ سٹینڈ صحیح اے، کڑی نوں وی سٹینڈ لانا پینا۔ آئی، آئی، پچھے، پچھے ہو جاؤ، پچھے، پچھے ہو جاؤ۔ نئیں نئیں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، کجھ نئیں۔ اچھا، اچھا۔ میں تاں بھائی لکن گیا سی، میں کہیا یعنی کہ۔ ہاں، صحیح اے۔ ٹھیک آ جی۔ بھائی، اوہ ایہہ سیٹ کر دیو۔ بھائی، ایہہ سیٹ ای اے، ایہہ خراب تاں نئیں اے، صحیح اے۔ اوہ کہن ڈیا سیٹ لے لیا وا، مل لے لیا وا۔ اچھا، اچھا، مل لے لیا۔ بھائی، آہ فرائی پین کیسا؟ کیہڑا؟ آہ جیہڑا۔ صحیح اے۔ کیسا؟ ایہہ کاہدا جی؟ بھائی نے سلور تے دیگی مکس ہیگا وا، ایہہ ایسا وا کہ ماشاءاللہ خراب ای نئیں ہوندا، جنا پکاؤ پکدا رہندا۔ ایویں نئیں ہوندا، خراب کیوں نئیں ہوندا؟ ہوندا، میں لے کے نئیں گیا سی۔ فیصل، تینوں خدا دا ناں ای یار، چپ کر جا تیری۔ بھا جی رکھ دیو، جد ایہہ خراب ای ہوندا سی۔ نئیں نئیں، خراب ہوندا وا، ایویں دھی دھیانی دا مسئلہ وا۔ ایہدے نالوں تسیں ایہہ چھوٹا لے لو، نالے بنانا ایہدے وچ آنڈے ای اے، ایہدے چ کیہڑا اللہ رحم کرے کڑھی بنانی تسیں۔ اچھا جی، ایہہ مگے مُگے کر دیو، چمٹا کر دیو، توا کر دیو۔ ایہہ سارا کجھ نچھاں توں علاوہ کرنا یا نچھاں سمیت کرنا؟ نئیں نئیں، نچھاں کدوں آؤندیاں؟ نچھاں کدی کتے ای ایویں بس۔ بھا جی، ایہناں نوں پہلوں کڈھ کے دیو سامان سارا۔ اچھا بھائی۔ آئی، آئی۔ ایہہ رشتہ بھاجی، ایہہ چاچا جی ولوں ہویا نا؟ ہاں جی، ہاں جی۔ فیر پریشر ککر رہن دیندے آں۔ بھائیا۔ اوہ وڈے چاچے دا ویسے ای بہت پریشر ہوندا وا۔ اوئے، پریشر ککر کھان پین والا وا۔ نہیں نہیں، پریشر ککر بھاجی لینا ای نہیں چاہیدا۔ پتہ کی، اللہ رحم کرے، بھائی، کڑی مر گئی، ساڈے محلے چ پریشر ککر پھڑیا۔ چلو رہن دیو بھاجی۔ رہن دیو بھائی، اوہ نہیں کرنا۔ پریشر ککر رہن دیو۔ نہیں نہیں، ساڈی اکو اک بھین۔ بھاجی، اکو اک بھین۔ ساڈی اکو اک بھین آ، رہن دیو پریشر۔ اصل میں وی اکو اک بھرا واں، مینوں وی لے لے۔ پریشر ککر نہیں لینا اسیں۔ نہیں نہیں نہیں، رہن دیو، رہن دیو، رہن دیو۔ ایہہ کی آ جی؟ ایہہ کڑاہی سیٹ اے۔ اچھا۔ ایہہ ویسے وڈی کڑاہی ہیگی اے۔ ویکھو، ہن دو جی ہیگے، میاں بیوی چ اتفاق ہونا چاہیدا۔ ایہہ چھوٹی پتیلی رکھ لو تے چھوٹی کڑاہی کر دینا واں نال۔ نہیں، ایہہ سیٹ نہیں ہوندا پورا؟ ہاں۔ توں نہیں سیٹ ہوندا؟ 2 منٹ، مینوں ایہنوں سیٹ کر۔ ہوندا سیٹ ای اے، اک وی لجا سکدے او تسیں۔ تینوں جو اوہ کہندے آ، توں اوہ کیوں نہیں دیندا یار؟ میں وی دے دینا بھائی، جو اوہ کہندے۔ پچھے ہو، میں آپے دے دینا۔ ایہہ بھاجی ڈول آ۔ ایہہ جہیز چ دئی دا جی؟ ہاں جی بھاجی، ددھ ددھ لئی ایہی دئی دا نا۔ اچھا۔ صحیح آ بھاجی۔ بھاجی ویکھو، مینوں صرف اینا دسو، خالص ددھ مل رہیا کتوں؟ نہیں۔ تے فیر ایہدی لوڑ ہے وے تہانوں؟ ہن رہن دیو۔ ڈبیاں والے ددھ چلن ڈئے ہیگے نیں، کیہڑی یاری کی گل کرن؟ صحیح کہہ رہیا بھاجی، رہن دیو، رہن دیو۔ نائف سیٹ، ایہہ ویکھ لو۔ بھاجی، ایہہ تے بالکل ای نہ دینا نا تسیں۔ ایہہ تے دشمنی پان والی گل اے، گھر چ اسلحہ رکھی دا ای نہیں ہوندا۔ 100 سجن 100 دشمن، بندہ کوئی دن نہیں۔ گندے اسلحے دے آ، ایہہ اسلحہ نہیں ہیگا، ایہہ چھریاں the set وا۔ نہیں، ایہنوں رکھ دیو۔ اوتھے ای رکھ دیو۔ صحیح کہہ رہیا، سیانا بندہ۔ آہو، ساڈی اک بھین آ۔ ہاں۔ جے چھری وج جائے گی تے کی کراں گے؟ دس، باقیاں نے ٹریلاں پائیاں بھیناں دیاں، ساریاں دی اک اک ای ہوندی آ، توں کدھ توں اینا فکر کرنا؟ تسیں ایہنوں رکھو اوتھے۔ تسیں اوتھے رکھو، ٹنگو ایہنوں سگوں۔ ایہہ بھاجی پراتاں والا سیٹ۔ ایہہ جیہڑا جی؟ ہاں جی، ایہہ پراتاں۔ اینیاں پراتاں کی کرنیاں؟ اک دو بہت ہوندیاں وا۔ اک دو بہت پراتاں میرے ولوں۔ اصل میرے ولوں ساریاں دے دے بھائی۔ بھاجی صحیح کہندا، دو رکھ لو۔ بھاجی، ایہہ پراتاں the set آ، ایہدے وچ تہانوں پتہ وا دن دیہاڑ بھاجی عید شبرا۔ اوئے، اوئے۔ بابا۔ ہاں جی، عید دن دیہاڑ۔ عید دن دیہاڑ تے تسیں کوئی بندہ لینا وا بس۔ او بھاجی، ایہہ پراتاں the set وا، ایہدے چ ویکھو تسیں کھیر پاؤنی آ، کسے نے کوئی ایہدے چ کسٹرڈ پاؤنا پے جاندا، کوئی 100 آئٹماں، اک دہی بھلے وغیرہ، ایہہ اوہناں لئی استعمال ہوندا۔ چلو آہ چار کر لینے۔ ایہنوں پرے کر دیو۔ آہ لے لو بھائی۔ ایہہ نہیں چاہیدی۔ ایہہ کہندے نہیں چاہیدا، ایہہ واپس رکھ لو۔ اوہناں نے صرف دو ای رکھیاں نیں۔ مینوں توں نہیں چاہیدا قسمے۔ چلو ٹھیک۔ بھاجی، آہ ہیگا جی، آہ ویکھو کڑاہی سیٹ۔ ایہہ صحیح آ بھاجی، ایہہ رکھ لو۔ ایہہ کڑاہی تہانوں پتہ وا، عید شبرات دن دیہاڑ تے پکوڑے، سموسے، کسے قسم دی وی آئٹم کڈھنی ہووے، ایہدے چ کڈھی جاندی۔ ایہدے نالوں ویسے آہ صحیح جے، آہ صحیح ایہدے نالوں۔ فیصل، کیوں یار توں وچ ہر گل دے وچ لچ تلن ڈیا؟ نہیں نہیں، ایہہ سستی وی اے اوہدے نالوں۔ بھاجی، آہ صحیح آ، آہ لے جا یار، آہ۔ آہ مہنگی اے بھائی۔ نہیں، ٹھیک آ۔ آہ صحیح۔ ہاں، نالے آہ چاہ پاؤنی رکھ لو، اک سٹوو رکھ لو، تے نالے آہ چھوٹی پتیلی وی رکھ لو، ٹھیک اے؟ نال چھ کپ تے نال اک سٹوو رکھ لو۔ کل نوں کتے بہنوئی تہاڈے دی لت لُت ٹٹ جائے تے چلو، ایہہ چاہ پانی وچارے دا کوئی تے کھوکھا کھوکھا لا لیندا چاہ والا۔ تے چلو، مرضی اپنی کرنی تسیں۔ او بھائی، شگناں دے دن، ایہہ کدھروں لے کے ٹر پیا؟ بھاجی، ایہہ دیکھو کپ، ایہہ گلاس۔ اچھا جی، ایہہ کی آ؟ ایہہ گلاس ہیگا جناب اوریجنل کمپنی دا۔ ایہہ گلاس جیہڑا وا تقریباً کسے وی جگہ توں تہانوں ایہدے نال the glass نہیں ملے گا، اور نہ ایہہ ٹٹن والا، نہ بھجن والا، نہ کہ ایہہ ترکن والا۔ ایہنوں فیر الیکشن تے کھلار دئیے، نہ ٹوٹنے والا، نہ جھکنے والا، نہ بکنے والا۔ او یار، اوہ نہیں۔ پتہ نہیں کیوں گاہک ویکھ کے جھوٹ ای بولی جان۔ پھلدار گلاس ہیگا وا، ایہدے نال دا بھاجی سیٹ تہانوں پاکستان چوں نہیں کتے ملے گا۔ ایہہ اک نمبر گلاس ہیگا۔ ایہہ نال دا گودام بھریا پیا اوہناں دا۔ بھاجی صحیح اے، لے لو، دو کو سیٹ لے لو ایہدے۔ ایہہ جی بھاجی چمچہ۔ نہ بھاجی، گل سن، آہ بالکل نہ لینا بھاجی۔ اللہ دی قسم اے، آہ نہ لینا۔ آہ لینا نا، دشمن جے۔ میرے والد صاحب نوں ماریا ایہنے، میری امی نے تے میرے ابو دی لڑائی ہوئی تے میرے تیرے والد صاحب نے ایہدے نال پمپ چلایا سی اوہ تے؟ نہیں، امی دی تے ابو دی لڑائی نہیں سی ہوئی، ابو دے ماریا سی میری امی نے تے۔ چلو رہن۔ ایہدے نال آہ ڈوئیاں رکھ لو بھاجی، آہ۔ یار، ہر گھر چ کدوں ایداں دی لڑائی؟ توں چپ کر جا، خدا دا ناں ای او، مگروں لتھ جا۔ اسیں بھل گئے آں، سارا کجھ بھل گئے آں بھاجی۔ او بھاجی، میری گل سنو۔ نہیں، میں اوہ گل سن لئی، پتہ ساڈی کڑی کلی کلی آ، تسیں ایہنوں رہن دیو۔ ہاں بھاجی، ایہہ دفع کرو۔ ایہہ صحیح اے۔ ساڈی لاڈلی بھین آ، اسیں اسیں بالکل بھل گئے آں، اپنے آپ سسٹم بھل گئے آں۔ پتہ گل کی بھاجی، میری سن لو گل۔ اج میں دے رہیا واں تہاڈے ساریاں بھراواں نوں اک پیغام۔ ایہہ جہیز جیہڑا نا، ویسے ای اک لعنت اے۔ کہ نہ دینی چاہیدی جہیز، نہ لینا چاہیدا۔ نہیں، جہیز اک لعنت آ۔ لعنت ہیگی آ۔ تے اوہ لعنتی آ جیہڑا کاروبار کر کے بیٹھا۔ دراصل یعنی ایس روڈ تے صرف ایہہ ای لعنتی آ۔ اج میں ساریاں نوں پاگل لگدا، سارے مینوں گلاں کردے۔ میں تے احساس کردا واں لوکاں دا، درد ونڈدا واں، دکھ ونڈدا واں۔ جیہڑی مٹی دی ہانڈی ہوندی سیگی، امی جی اوہدے چ ہانڈی بناؤندے ہوندے سی، سالن بناؤندے سی، بڑیاں برکتاں والا ہوندا سیگا تے بیماریاں وی نہیں سی لگدیاں۔ اوہ لوہے دی پرات نالوں مٹی دی پنالی جیہڑی ہوندی سی، اوہدے تے آٹا گنھی دا سیگا، برکتاں والے آٹے ہوندے سیگے، مکن دا ناں نہیں سی لیندے۔ مٹی دے برتن چ پانی پیوی دا سی، کسے نوں دمہ نہیں سی ہوندا، کسے نوں بیماریاں نہیں سی لگدیاں۔ اج اسیں سارا کجھ بھلے بیٹھے آں۔ مینوں مٹی دے بھانڈے دے۔ آ جا فیر۔ مینوں مٹی دے۔ آ، میں تینوں مٹی دے بھانڈے دینا۔ مٹی چ جانا۔ آہو، مٹی وچ جانا۔ ایہہ ایدھرلی مٹی وی صحیح اے، ایہہ وی صحیح اے، سارے صحیح اے یار۔ نہیں۔ ایدھر آؤ یار، اسیں بھل گئے آں یار، اسیں سارا کجھ بھل گئے آں اپنا۔ ایہدے چ شفا وا۔ ایہہ گھڑے دے وچ پانی پین دے نال شفا ملدی۔ ایہہ رات نوں تسیں پانی گھڑے وچ پا کے سویرے نہار پیو، شفا ہوندی اے۔ تے ایہدے وچ تسیں ہانڈی بناؤ گے، برکتاں وی اے، شفا وی اے۔ ٹھیک اے نا؟ آہ پنالی جیہڑیاں دھیاں بھیناں بھل گئیاں وا۔ اج کل اوہ لوہے دے سامان یوز کردیاں پئیاں، لوہے دیاں پراتاں آ گئیاں۔ ایہہ کی اے؟ ایہدا مینوں نہیں پتا۔ ایہہ نہیں، میرے خیال ایہدے چ روٹیاں رکھی دیاں۔ ایہہ وی رکھو تسیں۔ نہیں، نہیں، جدوں پکا پتا لگے گا اودوں لواں گے۔ نہیں، نہیں، ایہدے چ روٹیاں رکھی دیاں نیں۔ ایہہ بھا جی بل بناؤ، لے دس، سامان ای نہیں چکیا ہجے تک، کوئی گل بل بناواں نا بل۔ ہاں جی۔ بھا جی، تسیں مینوں سامان وکھاؤ۔ اٹھ تاں۔ اوئے، بے غیرت نسل، ساری دکانداری ڈوب کے رکھ دتی آ۔ دفع ہو جا توں، گانہہ توں دکان تے نہ وڑیں۔